السلام علیکم جی۔ اج دی ساڈی جیہڑی ویڈیو آ جی، ایہہ ٹٹے بھجے، پریشان، برے حال تے اوہناں عاشقاں واسطے آ جنہاں وچاریاں نے 70-70 کلومیٹر دے پینڈے کیتے یا باہرلیاں ملخاں چوں آئے تے وچاریاں نوں کجھ نہیں حاصل ہویا۔ تے ایہہ اوہناں عاشقاں واسطے ویڈیو بنائی آ اسیں۔ نالے اوہ اکرم راہی نے کہیا نا وی ہن کی کرنا اس زندگی نوں جیہڑی تیرے جوگی رہی نئیں، تیرے عشق نے مار مکا چھڈیا، توں سار بے دردے لئی نئیں۔ سڑ گئیاں اکھیاں تے مک گئیاں آساں، کوئی حسرت دل وچ رہی نئیں۔ اسیں بے شک راہی اجڑ گئے، اوہدی آس تے دل چوں گئی نئیں۔ ایہہ بھائی عاشقاں دیاں گلاں وا۔ تے عاشق جیہڑے ہوندے نا، اوہ ایویں نہیں ہوندے۔ ایہہ تسیں دیکھ لو، ہن رانجھے دے کول کیہڑا جائیداد ہے نہیں سی یا رانجھے دے کول مجھاں ہے نہیں سی۔ صرف اوہ عشق دے وچ ہی دیکھ لو، 12-13 سال مجھاں چاردا رہیا تے کتھوں اپنیاں جگہ چھڈ کے، گھر بوہے چھڈ کے، بھیناں بھرا چھڈ کے تے جھنگ آن کے ڈیرے لا لئے۔ تے مڑ کے مرزے ول تسیں دیکھ لو، ایہہ ساریاں عاشقاں دیاں گلاں وا۔ ایہہ عاشق کوئی ایہہ ماڑا موٹا مقام نہیں عاشقاں دا۔ ہن جیہڑے آ پاکستانی عاشق، ایہہ وچارے ہیگے ایداں وی سکوٹر تے بیٹھے کہندے 1 منٹ چ فیصلہ ہو جائے۔ جے نہیں فیصلہ ہوندا، کوئی کہندا میں آکھے پھاہا لے کے مر جانا، کوئی کہندا آکھے میں کوٹھے توں چھال مار کے مر جانا، کوئی کہندا میں کداں مر جانا۔ تے جیہڑے عاشق آ نا، اوہ بھائی مردے نہیں گے۔ عاشق جیہڑے آ، اوہ وفا کردے آ، محبت نوں توڑ نبھاؤندے آ، تاکہ اوہناں دی کوئی پچھے چنگی کہانی بنے۔ تے ہن جیہڑے حالات ہوئے آ، ہن عشق عشق والے رہ نہیں گئے، بلکہ تے جیہڑا کسے دا محبت چ ویاہ ہو جاندا، اوہ مگروں اوہدے کولوں نیانے نہیں پلدے۔ اسیں تاں بہت عاشق دیکھے آ جیہڑے باہرلیاں ملخاں چ گئے، ہن واپس ہی نہیں مڑن ڈئے، کیونکہ پچھے نیانے ماشاءاللہ پنج پنج، چار چار، ہن کھواؤنا کتھوں اوہناں نوں؟ تے اوہ عاشقی اودوں ہی فیل ہو جاندی ساری۔ تے جدوں رانجھے ہوناں نے عشق کیتا، اودوں گل سن میری، گھراں چ کوئی ضرورت نہیں سی ہوندی۔ رانجھا 12-13 سال کچھا پا کے پھردا رہیا، کیہڑا کپڑیاں دی لوڑ سی؟ تے ہن تے بھائی جنے جی آ، پنج پنج سوٹ آ۔ ایداں ہی آ کہ نہیں؟ نہ رانجھا کھنڈ خریددا سی، نہ رانجھا کدو خریددا سی، نہ رانجھا گوشت خریددا سی۔ تے ہن تے عاشقاں نوں فروٹ وی خریدنا پیندا بھائی، ہیں؟ بلکہ سونے دیاں چھاپاں، کئی کجھ عاشقاں نوں کئی شیواں خریدنیاں پیندیاں وچاریاں۔ تے اس کر کے جیہڑا ہن ایس وقت دا عشق وا نا جیہڑا، ایہہ صرف فلماں تک، سٹوریاں تک تے گانیاں تک محدود رہ گیا بھائی۔ تے اپنا اوہ اکرم راہی نے گایا نا وی ایہہ دن لنگھدے اکھے امیداں دے سہارے تے عاشقاں دی کاہدی زندگی۔ صحیح ہے۔ عاشقاں دی زندگی وچاریاں دی کوئی نہیں ہوندی بھائی، ایویں ٹھک ٹھئیا ہی ہوندا وا۔ ایویں وچارے بھکھے بیٹھے رہندے آ، فیر آلا دوالا دیکھنا، سو گلاں باتاں۔ دنیا دے وچ ملنا وی کسے نوں کیہڑا سوکھا پیا، بہت اوکھا وا ایس وقت۔ 90-90 کلومیٹر تے اسیں وی سفر کر کے جاندے رہے بھائی۔ تے ایہہ فیر وی جدوں نہ کجھ حاصل ہووے، بندہ ایداں پچھے نوں مڑدا جداں تازی کٹ پئی ہوندی ہے۔ مجھاں کنی دیر چاریاں سی رانجھے نے؟ رانجھے نے بھائی چاریاں 12 سال مجھاں۔ اچھا۔ تے میرے خیال دے وچ جے رانجھا عقلمند ہوندا نا، اوہو ہی دیہاڑی تے لے لیندا۔ ہن رانجھے دے پوتیاں دے کول 50-50 مجھاں ہونیاں۔ دسو کیہڑے کم لگا رہیا اوہ، ہیں؟ اتوں مرزے ول دیکھ لو، کتھوں گھوڑی بھجاؤنی، کتھے جانا، ہیں؟ تے کملیا بندیا، توں ایہہ گھوڑی ایتھے بھجا کے کتے کوئی دوڑ جت، کوئی کرن والا کم کر، ہیں؟ ایہہ اوہ دیکھ لے، اگلیاں نے پنڈ کول جا کے تے اوہ مار کے پراں کیتا۔ تے اوہ دسو جدوں اوہ جیہڑی گھڑے دے اپر تردی ہوندی سی، اوہ تاں اوہ سی سوہنی بھائی جیہڑی گھڑے تے تردی سی۔ اچھا، اچھا۔ تے گھڑا جیہڑا سی نا، اوہ کچا ہوندا سی بھائی، سندے ہی آ۔ صحیح ہے۔ ہن تاں کچے گھڑے والا اگلا پانی نہیں پیندا۔ اوہ اکھے اودوں تر کے جاندی سی، گھڑا اکھے مودھا مار لیندی سی۔ تے اوہ مینوں شک پئی گھڑا چک کے لنگھ جانی، دریا سکا ہونا اوہ۔ میں تے کئی واری ٹرائی ماری آ، گھڑا پانی دے وچ تار ہی نہیں سکدا۔